بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدِ الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم پس اگر ایمان لے ان لوگ اس طرح جس طرح تسی اے میرے نبی دے صحابہ ایمان لے آئے فقد اہتدوا تے پھر ہدایت پا جان گے وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاق اگر او منہ موڑن اس طرح ایمان لے آن تو پس بے شک او بڑی بدبختی دے اندر نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهِ پس ان قریب کافی ہو جائے گا تُوَنُوْنَ دِی طرفوں اللہ تعالی وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اور او خوب سنن والا تے خوب جانن والا ہے سامعین محترم اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے صاحب و عزیز ساتھیو گزشتہ خطبہ جمعہ دے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان اللہ دے قرآن اور آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین وچو تواڈے گوش گزار کیتی آج دے خطبہ جمعہ دے اندر بھی سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت بھی شان بھی سیرت اور کردار بھی اور اونا دی شہادت دا تذکرہ تواڈے سامنے انشاءاللہ کرنا ہے اللہ کو دعا ہے کہ اللہ حق اور سچ بیان کرن دی سنن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے اللہ سانو حق والے دے نال چلن دی توفیق عطا فرمائے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اونا عظیم ہستیاں وچوں نے کہ جنہاں نوں میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنت دیاں متعدد مرتبہ بشارتاں عطا فرمائیاں جس طرح کے گزشتہ خطبے دے اندر بھی میں یہ بات پیش کر چکیا کہ آپ ایک باغ دے اندر نے اور آن والا جیڑا بھی آیا ہے میرے پیغمبر علیہ السلام نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ نے فرمایا اینو اندر آن دیو تے جنت دی بشارت بھی دے دیو ابو بکر رضی اللہ تعالی عنہ آئے نبی علیہ السلام نے انہوں جنت دی بشارت دیتی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے نبی علیہ السلام نے انہاں نو جنت دی بشارت دیتی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آئے
میرے پیغمبر علیہ السلام نے انہوں نے بھی جنت کی بشارت دیتی، اور صرف ایک مقام تے ہی نہیں بلکہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے متعدد مرتبہ حضرت عثمان رضی اللہ عنہ نو جنت دی بشارت دیتی۔ مدینے دے اندر ایک کوئی کنواں سی میٹھے پانی دا، وہ بھی ایک یہودی دے قبضے دے اندر، مسلماناں نو پانی دے معاملے دے اندر بڑی دقت اور بڑی پریشانی ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، کون ہے جیڑا اس میٹھے پانی دے خون خرید کے مسلمانہ واسطے وقف کر دے وے، میں انہوں جنت دی خوشخبری دینا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اٹھے اور کنویں دا سودا کیتا، کنواں خرید کے مسلمانہ واسطے وقف کر دیتا۔ میرے پیغمبر علیہ السلام نے جنت دی بشارت دیتی۔ اللہ دے پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے، اور مسجد نبوی دا احاطہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی روز بروز تعداد دے ودن دی وجہ تو مسجد نبوی تنگ ہو چکی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، اے نال دی جگہ جیڑا بندہ خرید کے مسجد دی توسیع کرے گا، میں محمد وہ دے متعلق اعلان کرنا کہ رب وہ دے سارے گناہ معاف فرما دے گا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اٹھے اور مسجد واسطے جگہ خریدی، اور خرید کے مسجد نو وسیع کر دیتا۔ میرے پیغمبر علیہ السلام نے گناہوں دی مغفرت دا اعلان بھی کیتا، جنت دی بشارت بھی دیتی۔ احد پہاڑ دے اوپر نبی علیہ الصلوۃ والسلام چڑھے، احد پہاڑ ہلن لگ پیا، نال ابو بکر بھی نے، عمر بھی نے، عثمان بھی نے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، اثبت احد، احد ٹھہر جا، فانما علیک نبی و صدیق و شہیدان، اج تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے، تے دو شہید نے۔ اے دو شہید، ایک حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، ایک حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، اور کل امت مسلمہ دا عقید ہے کہ جنوں میرا پیغمبر شہید کہے اس شہید دا مقام ہوندا ہے تے رب دی جنت ہویا کردا ہے، کیونکہ شہداء دا خون دا قطرہ زمین تے بات وچ کردا ہے۔ اللہ جنت وچ محل انہاں نوں دنیا تے پہلے ہی دکھا دیندا ہے۔ حضرات، اللہ دے پیغمبر علیہ السلام نے حضرت عثمان نوں شہید آکھیا، اور زبان نبوت تو شہادت دا مرتبہ پان والا عثمان رب دیاں جنتاں دا مہمان بنیا۔ کون حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہ جنہاں نوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی دو بیٹیاں واسطے انہاں دا انتخاب کیتا، پہلے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا انہاں دے نکاح وچ دتیاں، پھر میرے پیغمبر علیہ السلام نے حضرت ام کلثوم نو انہاں دے نکاح وچ دتا، اور جدوں حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا دی وفات ہوئی تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان میری دو بیٹیاں سن، اگر ہور بھی ہندیاں، ایک روایت ہے کہ میری 40 بیٹیاں بھی ہندیاں، میں یکے بات دیگرے تیرے نکاح وچ دیندا جاندا۔ اے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دا مقام ہے، مرتبہ ہے، شان ہے، انہاں دی عظمت ہے کہ دے نزدیک آمینہ دے لال جناب محمد رسول اللہ سارے کو وہاں والا صلی اللہ علیہ وسلم دے نزدیک۔ بھئے آج اگر کوئی زبان کھول کے حضرت عثمان رضی اللہ عنہ دے تنقید کرتا ہے تے گویا عثمان دے تنقید نہیں کرتا، او میرے پیغمبر علیہ السلام دی زبان دے تنقید کرتا ہے، میرے پیغمبر علیہ السلام دے انتخاب دے تنقید کرتا ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دماغ دے تنقید کرتا ہے، میرے پیغمبر علیہ السلام دے اعتماد دے تنقید کرتا ہے، کیونکہ میرے نبی نو اعتماد ہے سی
تے دو بیٹیاں دا نکاح دیتا، میرے پیغمبر مومن سمجھتے سن تے دو بیٹیاں دا نکاح دیتا، میرے پیغمبر علیہ السلام دے نزدیک وہ اس قابل ہے سن تے دو بیٹیاں دا نکاح دیتا۔ حضرات حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے جیڑا پلیت انسان زبان کھول دے اور میرے پیغمبر دے اعتماد دے زبان کھول دے، میرے پیغمبر دے پیار دے زبان کھول دے، میرے پیغمبر علیہ السلام دیاں دتیاں ہوئیاں شہادتاں دے خلاف زبان کھول دے۔ اللہ کو دعا کرو اللہ یہو دیاں زباناں نو ہمیشہ واسطے بند کر دے، کہو آمین۔ اللہ یہ زباناں قائم رہن دیاں حقدار نہیں، جڑیاں صحابہ دے اوپر دراز ہندیاں نے، جڑیاں صحابہ دے اوپر تنقید کردیاں نے۔ اور کون سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ جنہ دی دیانت دا، جنہ دے تقوی دا، جنہ دے ایمان دا، جنہ دی ہدایت دا میرے پیغمبر علیہ السلام نو یقین ہے اور میرے پیغمبر انہاں دی ہدایت دیاں گواہیاں دے رہے نے، میرے پیغمبر انہاں دے تقوی دیاں گواہیاں دے رہے نے، میرے پیغمبر انہاں دے ایمان دیاں گواہیاں دے رہے نے، میرے پیغمبر انہاں نو جنت دیاں ضمانتاں دے رہے نے۔ کون سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ، آؤ میں ایک روایت تواڈے سامنے پیش کران، جامع ترمذی دی روایت ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرماندے نے۔ یہ روایت جڑی میں سنان لگا، اے حضرت جناب سیدنا مرہ بن کعب رضی اللہ تعالی عنہ تو مروی ہے، جامع ترمذی دے اندر ابن ماجہ دے اندر روایت موجود ہے، سند دی بالکل درست ہے۔ حضرت مرہ بن کعب رضی اللہ تعالی عنہ فرماندے نے، ایک دن پیغمبر علیہ السلام تشریف فرمانے مسجد نبوی دے اندر، فرماندے نے قال سمعت من رسول اللہ صلی اللہ اللہ علیہ وسلم وذکر الفتن فقربها فمر رجل مقنع فی صوب فقال هذا یومئذ علی الہدى فقمت الیہ فاذا هو عثمان بن عفان قال فاقبلت علیہ بوجهه فقلت هذا قال نعم۔ اے جامع ترمذی دے اندر صحیح سند روایت موجود ہے، وہ ایس روایت نو پڑھ کے پھر بھی جیڑا عثمان تے تنقید کرے، جیڑا عثمان نو گناہگار ٹھہرائے، جیڑا عثمان نو مندا بولے، جیڑا عثمان رضی اللہ عنہ تے زبان دراز کرے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا او میرے نبی دی حدیث دا منکر ہے، رب دی وحی دا منکر ہے، میرے پیغمبر دے فرمان دا منکر ہے، بے ایمان انسان ہے جنوں میرے نبی دی زبان اوپر یقین نہیں۔ او کی فرمایا میرے پیغمبر علیہ السلام، حضرت مرہ فرماندے نے اللہ دے نبی مسجد وچ بیٹھے نے تے فتنیاں دا ذکر فرما رہے نے، آ فتنہ آئے گا، آ فتنہ آئے گا، فلانا فتنہ کھڑا ہوئے گا، فلان فتنہ کھڑا ہوئے گا، فقرب حال میرے پیغمبر علیہ السلام نے انہاں فتنیاں دا زمانہ بھی قریب ہی دسیا، فرمایا تھوڑا ہی وقت رہ گیا ہے، اے فلانا فلانا فتنہ کھڑا ہوئے گا، فمرر اللہ دے نبی دس رہے نے نا، فمرر رجل مکنعن فی صوبن، تے سامنے ایک بندہ گزریا، اونے کپڑے دے نال اپنا منہ لپیٹیا ہویا ہے، اپنے سر دے منہ دے اوتے کپڑا اونے لیا ہویا ہے، تے او گزریا سامنے او دی، تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اس گل نو سنان تو پہلے میں ایک یاد دیانی تانوں کروانا چاہنا، قرآن نے کی آکھیا ہے، ما ینتق عن الہوا ان ہوا الا وحی یوحا، میرے پیغمبر جو بھی دین دے متعلق بول دے نے، میرے نبی اسلام دے بارے جو بھی گفتگو فرماندے نے، اللہ دے نبی دنیا دے اندر ایک دنیا دے اندر آن والے حالات دے متعلق جیڑی بھی پشین گوئی فرماندے نے، ان ہوا الا وحی یوحا، او اپنی مرضی نال نہیں کرتے، اللہ دی وحی دے نال میرے پیغمبر بول دے نے، رب دی وحی نال میرے نبی او دا تذکرہ فرماندے نے، ہن اے اللہ دی وحی ہے جیڑی میرے پیغمبر بیان فرمان لگے نے۔ کی فرمایا نبی علیہ الصلوۃ والسلام نے، آپ فرماندے نے جدو فتنے دا دور ہوئے گا، اے جیڑا بندہ کپڑا لپیٹ کے گزر رہا ہے، فرمایا ھذا یوم اذن علی الہدا، اے بندہ فتنے دے دور دے ہدایت تے ہوئے گا، اے بندہ فتنے دے دور تے بولو کاہدے تے ہوئے گا،
ہدایت سارے بولو ہاں والا کہ تہانوں کو دشمنی حضرت عثمان نال گج کے بولو کا دیتے ہوئے گا یہ کون فرما رہے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میں تمہیں بلانا داواں کہ تمہیں ایک گلا یاد ہو جان تسی گلی محلے بازار دکان دے بیٹھو اوتھے اگر کوئی بکواس کرے تسی رسول اللہ دا فرمان سنا کے اودی بکواس بند کر سکو اودی زبان نو لگام دے سکو او میرے دوستو یاد رکھنا اگر لوگ نبی دے صحابہ تے تنقید اور کیچڑ اچھالن تو بعد نہیں آ سکدے اللہ ذل جلال دی قسم ہے میرے تیرے ایمان غلط گفتگو تنقید سن کے خاموش ہو کے بہ جائے سمجھ لے دل میں ایمان کوئی نہیں ایمان تو خالی ہو چکے ہے اور اینا بکواس یاد کرنے والیاں دیاں زباناں نو کھولیا تے ساڈیاں کمزوریاں نے کھولے اسی انہاں دے حمیتی بن گئے جنہاں میرے نبی دے صحابہ تے تنقید کیتی مندا بولیا حضرات سنو میرے پیغمبر کی فرما رہے نے فتنیاں دا دور آئے گا اے جڑا بندہ کپڑا منہ تے لپیٹ کے جا رہا ہے فرمایا یومئذ علی الہدا اے بندہ او دن ہدایت ہوئے گا ہدایت یافتہ ہوئے گا حضرت مرہ بن کعب رضی اللہ عنہ فرماندے نے فقمت الیہ میں دوڑ کے او دے ول گیا میں کھڑا ہویا میں کیا ویکھا تے صحیح کون بندہ ہے فاذا هو عثمان بن عفان میں ویکھیا تے او حضرت عثمان بن عفان سن رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ایتھے ہی بس نہیں کیتی اکبر تو علیہ بھی وجہ ہی میں او دے موڈیاں تو پھڑ کے تے انجو دا روخ نبی پاک ول کر دیتا او دا چہرہ نبی پاک ول کر دیتا تے نبی پاک نو میں آکھیا ہاں اللہ دے نبی اے دے متعلق ارشاد فرمایا جے قال نام میرے نبی نے فرمایا ہاں اے دے متعلق ہی میں آکھیا ہے کہ جدو حد اے فتنیاں دا دور ہوئے گا او دا عثمان حد اے پوت ہوئے گا کدے تے ہوئے گا سارے بولو کدے تے ہوئے گا ہن جڑے حضرت عثمان اُتے تنقید کردے نے انہاں نے انج کیتا انہاں او کیتا انہاں یہ کیتا انہاں وہ کیتا انہاں نے جناب فلانا کم کیتا انہاں فلانا کم کیتا اویا جڑے حضرت عثمان تے اعتراضات کردے نے اے دا مطلب اے کہ میرے نبی نو نہیں سی پتا یا رب نو نہیں سی پتا کہ عثمان نے اے بددیانتیاں کرنیاں نے عثمان نے فلانے فلانے غلط کم کرنے نے عثمان نے فلان فلان برائیاں کرنیاں نے عثمان نے فلانے فلانے دا حق مارنا ہے اوے کیا رب نو نہیں سی پتا اگر رب نو نہیں سی پتا اور رب کا ہے تے جے رب نو پتا سی تے میرے رب نے اپنے نبی دی زبان تو اودی ہدایتیاں تو گل سمجھ آئی کہ اگلی بھی جاندی رہی وہ نہیں سمجھ آئی جہے لوگ حضرت عثمان کے اعتراضات کرتے ہیں تنقید کرتے ہیں کیا رب نو نہیں سی پتا کہ عثمان کے اندر اے اے بعد کم خراب ہو جانے اے اے نقصان انہیں کرنے نے فلانیاں فلانیاں برائیاں انہیں کرنیا نے رب نو نہیں سی پتا تے جے رب نو نہیں سی پتا تے مینوں دسو اے ہو جے نو رب مننا چاہیے جنوں پتا ہی نہ ہوئے دسو او ساڈا رب کون ہے والا ساڈا رب کون ہے انہو علیم بذات صدور او تے سینے دیاں گلاں وی سارے بولو سینے دیاں گلاں وی اندہو مفاتیح الغیب غیب دیاں چابیاں ساریاں میرے رب دے ہاتھ وچ نے عالم ما کان و ما یکون میرا رب ہر شے جاندا ہے جو ہو چکیا او وی جاندا ہے جو ہونا ہے او وی جاندا ہے کوئی گل ان اللہ لا یخفا علیہ شیء فی الارض ولا فی السماء رب کولو نہ زمین دی کوئی گل مخفی ہے نہ آسمان دی کوئی گل مخفی ہے او میرا رب ہر شے
جاندا ہے رب کولو کوئی شے چھپی نہیں اللہ عالم ما کان و ما یکون ہے تے رب نو نہیں سی پتا کہ عثمان نے بات دے اندر بدیاںتیاں کرنیاں نے عثمان نے ظلم کرنے نے عثمان نے زیادتیاں کرنیاں نے عثمان نے حق تلفیاں کرنیاں نے پر رب نو نہیں سی پتا تے جے تو آکھے کہ نہیں سی پتا تے پھر او رب مننے جان دے قابل نہیں تے جے تو آکھے رب سب جاندا ہے تے پھر دس جے عثمان نے غلط ہو جانا سی تے میرے نبی دی زبان تو رب نے ہدایتیاں گوائیاں کیوں دوائیاں کیوں میرے نبی نو آکھیا کہ سونیا گواہی دیو اللہ کی گواہی دیا فرمایا کہہ دیو ہاذا یوم عزم علی الہدا جدو فتنے عروج تے ہون گے اودو عثمان ہدایت تے ہون گے اودو عثمان ہدایت یافتہ ہون گے اوے اے حدیث پڑھ کے اے تو بعد سارے اعتراضات ختم ہو جاندے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے کوئی اعتراض باقی رہ ہی نہیں جاندا کیونکہ عثمان نے جو بھی کیتا ہے میرے نبی فرما رہے نے عثمان ہدایت دے وے عثمان غلط کر سکدا نہیں کر سکدا اور کون عثمان رضی اللہ تعالی عنہ اج تو حضرت عثمان دے تنقیدا کرنا ہے انہاں دے اوپر زبان دراز کرنا ہے پر میرے نبی نے پتہ کی فرمایا ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے جنگ واسطے جہاد واسطے چمدے دا اعلان فرمایا ہے رب دے پیغمبر علیہ السلام بیٹھے نے مسجد نبوی دے اندر صحابہ اپنی اپنی طاقت دے مطابق سامان لے آ رہے نے کوئی جتنے جو کہ ہے اونا سامان لے آ رہے ہیں حضرت ابو بکر آئے رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی نے فرمایا ابو بکر کی لے کے آئے ہو سونیا جو کچھ ایسی سارا کچھ ہی لے آندا ہے اللہ دے نبی فرماندے نے گھر کی چھڈ کے آئے ہو اے سونیا اللہ تے رسول دی محبت کر چھڈ آیا ہاں حضرت عمر رضی اللہ عنہ آئے عمر کی لے کے آئے ہو سونیا ادھا سامان کر دے لے آیا تے باقی دا ادھا گھر والے واسطے چھڈ آیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آئے میرے پیغمبر فرماندے نے سواریاں دا بھی انتظام کرنا ہے میرے پیغمبر فرماندے نے کھان پین دا بھی سامان چاہیے اللہ دے نبی فرماندے نے پیسے بھی درہم و دینار بھی چاہیے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے میں مختلف روایتاں دا نچوڑ دسن لگا کھڑے ہوئے آندے نے اللہ دے پیغمبر 100 اونٹ سازو سامان سمیت اللہ دی راہ دے اندر دینا وا اللہ دے پیغمبر فرماندے نے عثمان اللہ تیرے نال راضی ہو جائے حضرت عثمان بہ جاندے نے میرے نبی نے پھر اعلان فرمایا حضرت عثمان پھر کھڑے ہو جاندے نے اللہ دے نبی 200 اونٹ سازو سامان سمیت اللہ دی راہ وچ دینا اللہ دے نبی فرماندے نے عثمان اللہ تیرے نال راضی ہو جائے میرے عثمان پھر بیٹھ جاندے نے اللہ دے نبی نے پھر اعلان فرمایا پھر کھڑے ہو جاندے نے آندے نے سونیا 300 اونٹ بے ما سازو سامان اللہ دی راہ دے اندر دینا اوے ذرا حساب لاؤ کہ ایک اونٹ اس وقت کنے دے اج کل وڈی عید نیڑے نیڑے گزری ہے جنہ اونٹ قربان کیتے نے پوچھو 8-8 10-10 لاکھ دا ایک ایک اونٹ لوکاں نے لیا ہے حضرات 100 اونٹ ایک بار دیتا 200 اونٹ ایک بار دیتا 300 اونٹ ایک بار دیتا روایات دے مطابق 900 اونٹ بما سازو سامان سمیت حضرت عثمان نے ایک جگہ دے کھڑے ہو کے میرے پیغمبر دے حوالے رب دی راہ دے اندر کر دیتا کروڑاں دا نہیں ارباں کرباں دا سامان حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اللہ دے نبی نو دیتا فرمایا عثمان نے دے اونٹ نے گھوڑے بھی چاہیے نے ایک روایت دے مطابق 100 گھوڑا حضرت عثمان رضی اللہ عنہ نے میرے پیغمبر نے سامنے پیش کر دیتا رب دی راہ وچ دیتا تے میرے نبی فرماندے نے عثمان سواریاں تے بڑیاں ہو گئیاں نے ہن کچھ پیسے بھی چاہیے نے درہم و دینار بھی چاہیے نے حضرت عثمان کر گئے جا کے تھیلی دیناراں وال دینار سونے دا ہوندا ہے تھیلی 1000 دینار والی لئی تے لے آ کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی چولی دے اندر ڈال دتے 1000 دیناراں دی تھیلی میرے نبی دی چولی دے اندر حضرت عثمان نے انڈیل دی تھی تے میرے پیغمبر انج مٹھ بھر دے نے دیناراں دی انج اوتاں کر دے نے تے تھلے سٹ دے نے پھر مٹھ بھر دے نے انج اوتاں کر دے نے تے تھلے سٹ دے نے تے نال میرے پیغمبر کی فرماندے نے ما ذرہ عثمان ما ملا بعد الیوم حضرت عثمان دے زباناں کھڈن والے ہو تے
تنقید کرنے والے ہو اپنی زبان بند کر لو. میرے پیغمبر علیہ السلام فرما چکے نے ما ذر عثمان ما میلا بادل یوم. عثمان اج دا تیرا عمل رب نو اتنا پسند آیا ہے اج تو بعد تو کوئی عمل نہ بھی کرے تینوں نقصان نہیں ہوئے گا, رب تیرے اس عمل دی وجہ تو تینوں اپنی جنت دا داخلہ عطا فرما دے. کتنا سامان دیتا؟ 900 اونٹ 100 گھوڑا تے 1000 دیناراں دی تھیلی. 1000 دیناراں دی تھیلی. ایک دینار 4.25 ماشے سونا ہوندا ہے, 4.25 ماشے سونا تے 1000 دینار سابلا ہو کنے کلو سونا بنے گا؟ تو ویکھیا بھی نہ ہوئے گا اتنا جنہ حضرت عثمان نے ایک تھان دے کھڑو کے میرے نبی نو دے چڑیا. تو زبان کھولنا ہے, تو تنقید کرنا ہے, تو بکواس کرنا ہے, حضرت عثمان دے ہیٹر اچھالنا ہے, اپنی شکل وے تے ویکھ تو زبان کدے تے کھول رہے, اپنے کرتوت وے ویکھ تو زبان کدے تے کھول رہے. کون عثمان غنی رضی اللہ تعالی اللہ اللہ میرے نبی جنت دیاں بشارتاں تے میرا رب حضرت عثمان نال ویکھو نا محبت کرتا ہے, پیار کرتا ہے. کیویں کرتا ہے؟ اللہ دے پیغمبر گئے نے عمرے واسطے. کدے واسطے گئے؟ عمرے واسطے گئے. میرے نبی نے نال اونٹ بھی لے نے جڑے جا کے نہر کرنے. حدیبیہ دے مقام تے پہنچے, کفار مکہ نو پتہ چلیا کہ محمد عمرہ کرنے واسطے آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم. اللہ دے پیغمبر نو روک دیتا گیا, تسی نہیں آ سکتے مکے دے اندر. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے جاؤ کوئی بندہ جا کے انہاں نو سمجھائے اسی لڑن نہیں آئے, اسی جنگ کرن نہیں آئے, اسی تے آئے ہاں رب دے گھر دا طواف کرن. ایتھے جانور ذبح کران گے نال نہیں اساں لے جانے, اساں ایتھے ہی چھڈ جانے نے. تواڈی خوراک دا انتظام ہو جائے گا, 6 مہینے دی تواڈی خوراک بن جائے گی. اسی تے تواڈے فائدے واسطے آئے ہاں, تسی سانو مکے چ داخل نہیں ہون دے رہے. جاؤ انہاں نال گل بات کرو. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی ڈیوٹی لگائی کیوں؟ کیونکہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سفارت دا عہدہ انہاں نو عطا کیتا ہے. حضرت عمر فرمان لگے سونیا مینوں جان وچ اعتراض کوئی نہیں, پر گل اے میری طبیعت ذرا تھوڑی سخت تے انہاں نے کیتی نا پترنگ فرنگ تے میں اوتے انہاں نو پھن کڈنا. گل سمجھ آئی کہ نہیں آئی؟ میری طبیعت ذرا کو سخت, انہاں کیتی نا کو سیدھی بوٹی تے میں انہاں نو اوتے سیدھی ہو جانا تے کام تواڈے واسطے چوکھا کھلر جانا خراب ہو جانا. کیونکہ اگے ہی وہ مکے چ داخل نہیں ہوندے رہا تے میری وجہ تو مسئلہ زیادہ خراب ہو جائے ہو سکتا ہے. سنیا عثمان دی طبیعت بڑی نرم ہے, عثمان دی طبیعت بڑی حلیمی والی ہے, کیوں نہ عثمان نو بھیجتی ہے. میرے پیغمبر نے اتفاق کیتا, ہاں گل دے صحیح ہے مسئلہ اگے لڑائی والا ہے تے کدھر ایسا نہ ہوے کہ لڑائی بڑھ جائے, عثمان نو بھیج دئیے. عثمان جاؤ جا کے تسی انہاں نال گل بات کرو. حضرت عثمان آئے رضی اللہ تعالی او بولتے نہیں ہو رضی اللہ تعالی عنہ آئے مکے دے اندر آئے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اے صحابی داماد میرے پیغمبر دے یار حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مکے جو آئے نا تے مکے والیاں نال گل کیتی تے مکے والیاں نے چٹا جواب دے دیتا, آندے نے نا عثمان اساں تیرے نبی نو مکے چ داخل نہیں ہون دینا. ہاں تو آ گیا ہے چل تیرے نال ساڈا کاروباری تعلق ہے لین دین بنیا ہے ساڈا تیرے نال تے چل اس طرح کر تو آیا تو طواف کر لے تینوں اسی اجازت دینے ہاں پر تیرے نبی نو نہیں اساں مکے بڑن دینا. اے زبانہ تے تنقید کرن والے ہو جگہ جگہ تے میرے نبی دی سنت دی مخالفت کرن والے ہو میرے پیغمبر دیا سنتاں ٹھکران والے ہو میرے نبی دے دین دی مخالفت کرن والے ہو حضرت عثمان تے تنقید کردے ہو. دیکھو عثمان کون ہے؟ آنا کیا عثمان تو طواف کر لے تیرے نبی نو نہیں آن دینا. حضرت عثمان فرمان دینا جاہلو کتنی جہالت والی گل کی دی جے نبی میرا مکے ہوں باہر بیٹھا ہوئے تے عثمان طواف کرے اے ہو سکتا؟ اے نہیں ہو سکتا. میں نبی دا ہو یار نہیں جیڑا اگے کچھ تے پیچھے کچھ, منافق نہیں میں پیغمبر علیہ الصلوۃ والسلام تو بغیر رب دے گھر دا طواف بھی نہیں کراں گا. چڑ بن گئی. کی بن گئی؟ چڑ بن گئی. انہاں کہ اچھا
तू नहीं करता तवाफ ते ना कर हुण असां तैनूं वापस भी नहीं जान देना। वो अगे दुश्मन सन, वो केड़ा कोई सज्जन सन, चिर बन गई आख लगे वापस नहीं जान देना असां तैनूं, बह जा इत्थे। उन्हां पा रिया ते गल मेरे पैगंबर अली सलाम तक पहुंची, कोतिला उस्मान, मक्के वाले उस्मान नूं कतल कर दिंदा है। मक्के वाले उस्मान नूं की कर दिंदा है? हदीस दे लफ़्ज़ में शैतान ने यह बात पहुंचाई या किसी इंसान की गलती दे नाल ये बात मेरे पैगंबर तक पहुंच गई कि उस्मान नूं मक्के वाले शहीद कर दिंदा है। हम जरा तवज्जो करना, मेरे उस्मान की कदरो मंजलत मेरे नबी के नजदीक कितनी हुए? हजरत उस्मान का रुतबा मुकाम मेरे नबी के नजदीक कितना हुए? मेरे पैगंबर अली सलाम उत्थे एक दरख्त है जिहड़ा बाद च हजरत उमर रजी अल्लाह ताला अन्हु ने उतरवा दिता, क्योंकि पता लगा कि लोग उस दरख्त नूं बड़ा मुतबर्रक समझन लग पे ने और ओदे नूं ओदे तो बड़िया अकीदतां लोग बनान लग पे ने। इस वास्ते हजरत उमर ने फिर दरख्त उत्थों उखड़वा दिता। उस दरख्त दे थले मेरे पैगंबर अली सलाम बह गए। बिलाल जी अल्लाह दे नबी फरमाया मेरे सहाबा नूं बुलाओ। 1400 सहाबा ने सारे जमा हो गए। आप फरमांदे ने मैनूं पता लगे, मैनूं खबर पहुंची है उस्मान नूं कतल कर दिता गया है। अल्लाह दे नबी फिर साडे लई की फरमाया मेरे हाथ दे बैत करो, मैं जब तक उस्मान दे कतल दा बदला नहीं लवांगा वापस नहीं जावांगा। मेरा नबी किदे कतल दे बदले वास्ते बैत ले रहा है? हजरत उस्मान दे बदले वास्ते मेरा नबी 1400 कोलो बैत ले रहा है। मैनू दसो ओए जिदे एक दे कतल दे बदले लई मेरा नबी 1400 कोलो बैत ले रहा है, उस एक दा मेरे नबी दे नजदीक मुकाम कोई नहीं सी, शान कोई नहीं सी, रुतबा कोई नहीं सी, मेरे नबी नूं ओदे ते एतमाद कोई नहीं सी। 1400 सहाबा कोलो बैत लई मेरे मुस्तफा ने, मेरे हाथ ते बैत करो, जब तक उस्मान दे कतल दा बदला न लवांगा मैं इत्थों वापस नहीं जावांगा। बैत हो रही है, थले हाथ मेरे मुस्तफा ने सल्लल्लाहु अलैहि वसल्लम, उत्ते हाथ 1400 सहाबा दा, किन्ने आदा 1400 सहाबा दा। ते मेरे पैगंबर फरमांदे ने उस्मान मेरे कम गया, उस्मान मेरे कम गया, ते मैं उन्हों इस बैत तो महरूम नहीं करांगा। इंज अपना दूजा हाथ मेरे नबी ने ऐस हाथ उत्ते रखिया। आप फरमांदे ने हाज़ी यदू उस्मान, ओ मेरे सहाबा सुन लो, जिस हाथ उत्ते तुसां 1400 ने बैत की दी है, मैं उस्मान वालों अपना हाथ रख के उस्मान नूं भी बैत विच शामिल कर लिया है, मैं उस्मान नूं भी इस बैत विच शामिल कर लिया। मेरे नबी ने अपने हाथ नूं किहदा हाथ आखिया? कुछ ही बोलो, मेरे नबी ने अपने हाथ नूं किहदा हाथ आखिया? हजरत उस्मान फरमांदे ने एतों बाद मैं कदी अपनी शर्मगाह नूं अपना हाथ लगन नहीं सी दिता, सिर्फ इस गल तो कि मेरे नबी ने अपने हाथ नूं मेरा हाथ आखिया। हाथ ही यदु उस्मान, ऐ मेरे उस्मान दा हाथ है, मैं उस्मान वल्लों बैत कर रहा। जदों बैत उस्मान दी भी शामिल हो गई ना, 1400 सहाबा दी बैत भी शामिल हो गई, ते मेरे रब ने ऐलान फरमा दिता यदुल्लाही फौकाई दी, सोने जिथे तेरे 1400 सहाबा दा हाथ है, जिथे तेरे उस्मान दा हाथ है, सोने जिथे तेरे 1400 सहाबा ने हाथ रख के बैत की दी है, मैं रब ऐलान करना यदुल्लाही फौकाई दी, इन्हां हाथां दे उपर मैं रब दा हाथ है, इन्हां हाथां दे उपर किहदा रब हाथ है? कौन कह रहा है? कुछ ही बोलो, कौन कह रहा है? पारा 26वां बोलो, पारा कुछ ही बोलो, पारा यदुल्लाही फौका अईदीहिम, सारे पढ़ो लफ्ज़ यदुल्लाही फौका अईदीहिम। जेड़ा हजरत उस्मान दे मुतल्लक ज़बान खोले कुरान दी मारस बेईमान नु मारो, यदुल्लाही फौका अईदीहिम। ओए हजरत उस्मान दी खातिर 1400 ने बैत की दी है, ते मेरा रब बंदा यदुल्लाही फौका अईदीहिम, जिथे 1400 दा हाथ है एदे उपर मैं रब दा हाथ है। जदों 1400 ने बैत कर ली ना,
میرا رب بیٹی خوشی دے اندر آندے نے میرے رب نے اعلان فرما دیتا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وعصابہم فتحا کریما ایک ترجمہ یہ ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آج جنہ درخت دے تھلے بہ کے تواڈے ہاتھ دے بیعت کیتی ہے پہلی گل تے سمجھو ان المومنین اے سارے مومن نے بولو سارے اسی بولو سارے کنے سن 1400 کنے سن 1400 فرمایا سارے مومن نے انہاں تواڈے ہاتھ دے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے لقد رضی اللہ عن المومنین میں انہاں سارے مومناں نال راضی ہو گیا ہوں میں انہاں سارے مومناں نال کی ہو گیا آج کوئی آکھے خبیث کوئی چول کمینا آج فلانے نے انج کیتا فلانے سیابی نے انج کیتا ظالمہ بدبختہ تیر شرم دی امی جنہ دے ایمان دی گواہی عرش والا رب دے رہے ہیں جنہ دا رضا مندی دا اعلان عرش والا رب کر رہے ہیں تو اپنی کتیاں برگی گندی دبان کھول کے انہوں نے بکبرا سر رہے ہیں تینوں میرے رب دی زبان تے بھی یقین نہیں تینوں میرے رب دی بات اوپر یقین نہیں تینوں میرے رب دے فرمان اوپر یقین نہیں تینوں میرے رب دے قرآن اوپر یقین نہیں او ایک تے او نے جڑے کالے نے جڑے اندروں باہر تے ایک او نے جڑے اپنے آپ نو سنی کہہ لواندے نے او سنیاں او تسی جدو سیاپا دے تنقید کردے ہو شرم نہیں آؤں دی کالے سنی ہو تسی جس نبی دی سنت وال نسبت کر کے سنی کے لاندے ہو اسے نبی دے دماغ اوپر کیچڑ اچھالتے ہو اسے نبی دے سالیاں اوپر کیچڑ اچھالتے ہو بدبخت و شرم کرو اسے نبی دے سوریاں دے کیچڑ اچھالتے ہو ڈب کے مر جاؤ اے تواڈی سنی دے کیوں جی ہے نے کہ نہیں ایسے سنی جڑے حضرت امیر معاویہ نو گالاں کردے نے اور بولو ہے نہیں ایسے سنی ہے نہیں کہ نہیں جڑے حضرت عثمان دے میڈیا تے بیٹھ کے بکواس کر دے ہے نہیں کہ نہیں سنی کے لوگ نے اپنے آپ اللہ اللہ سنو رب دا قرآن لقد رضی اللہ عن سارے بولو عن اور دعائی دیو تسی بھی جڑی رب نے دتی ہے عن اللہ راضی ہو گیا ان مومنا تے کنا تے اذ یبایعون کا تحت الشجرا جنہ درخت تھلے بیٹھ کے سونیا تیرے ہاتھ تے بیعت کیتی میں رب انہاں تے راضی ہو گیا تے انہاں وچ میرے نبی نے حضرت عثمان نو شریک کیتا کہ نہیں کیتا بولو تے رب نے کیا کیا انہاں دے ہتھاں دے اوپر کدا ہتھ ہے ید اللہ فوق ایدیہم ید اللہ فوق اللہ اللہ واہ میرے ربا کتنی عظمت تو دیتی کتنا شان تو دیتی اچھا وقت تھوڑا ہے میں تھوڑی جی بات دسنا چاہنا اعتراضات کیتے جاندے نے اے جی حضرت عثمان نے انج کیتا خلافت جدو آئی تے او کیتا یہ کیتا وہ کیتا پہلی گل تے آندے نے جی حضرت عثمان نے حضرت علی دی خلافت کھولی تے اے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تے نہیں صرف الزام اے حضرت ابو بکر تے بھی الزام ہے حضرت عمر تے بھی الزام ہے کہ خلافت حضرت علی دا حق سی تے انہاں نے کھولے انہاں نے سارے بولو اے جڑا عقیدہ ہے کہ خلافت حضرت علی دا حق سی انہاں نے کھولے اے عقیدہ حضرت ابو بکر دے 2 سالہ دورے خلافت تے کسے نو پتا نہیں بولو کج کے دورے خلافت حضرت ابو بکر دا 2 سالہ کسے نو اس عقیدے دا پتا حضرت عمر رضی اللہ عنہ دا 10 سالہ دور خلافت کسے نو اس عقیدے دا پتا حضرت عثمان دا پہلا 6 سالہ دور خلافت کسے نو اس عقیدے دا پتا ہاں پھر ایک اٹھیا عبداللہ بن سبا کون اٹھیا عبداللہ بن سبا یمن تو آیا یہودی سی اسلامی لبادہ اوڑ کے آیا انہیں آ کے خلافت دا سسٹم ختم کرنے واسطے
क्योंकि खिलाफत दे नाल इस्लाम दिन ब दिन वधदा ही जा रहा है। खिलाफत नाल इस्लाम दिन ब दिन जिन्ना वधना सी उदों दा ही वधिया ना, और जदों दी तेरी जमहूरीयत आई उदों दा इस्लाम वधदा ही जा रहा है। मस्जिदां मदरसियां तक महदूद रह गया इस्लाम, तेरिया समरियां चो निकल गया, तेरे ईवाना चो निकल गया, तेरे शहरां चो निकल गया, तेरे घरां चो इस्लाम निकल गया। निकलिया कि नहीं निकले? हाँ बोलो। शीशे के खलो के वेखिया वाला अज जाके सिर तो लैके पैरों तक किन्ना कोई इस्लाम है मेरे ते। फिर उस बाद अपने घर झाती मारी किन्ना कोई इस्लाम है मेरे घर विच, इस्लाम दे अंदर अगर बनी है तो हजरत उस्मान दे दौरे खिलाफत च बनी है। और बनाई किन्ने ने? हजरत अमीर है, कुछ ही बोलो, हजरत अमीर है मुआविया रजी अल्लाह ताला। एक बनान वाला एक बनवान वाला दुआ गुबारा कर दे, एक इस्लाम नू फैलान वास्ते बहरी फौज तैयार करने वाला, एक इजाजत और असबाब दे के तैयार करवान वाला दुआ नू काफर दे बेईमान आखिया जाता है। आखिया जाता है कि नहीं आखिया जाता है? आखिया जाता है ना। असल दे अंदर एक तबका इस्लाम दुश्मन है, असल दे अंदर एक तबका इस्लाम दा मुखालिफ है। अब्दुल्ला बिन सबा यहूदी सी, यहूदियों ने सोचा कि यह खिलाफत का निजाम चलता रहा, अबू बकर आए इस्लाम अगे फैलिया, अबू बकर फौत हो गया रज़ी अल्लाह अन्हु, उमर आए इस्लाम आसमाना से चढ़ गया बुलंदियां पा गया। हजरत उमर रज़ी अल्लाह तआला के दौर के अंदर साडा किबला अव्वल जिन्हों किया जाता है बैतुल मुकद्दस यहूदियों को खो लिया गया, मुसलमाना के कब्जे च आ गया। फिर हजरत उस्मान का दौर आया, इस्लाम समुद्रों पार निकल गया, रूम कुस्तुनतुनिया ईरान और पता नहीं केड़े केड़े इलाके इस्लाम के जेरे तसल्लुत आ गए। जो यहूदियों ने वेख्या इस्लाम बढ़ता जा रहा है, उन्होंने कहा खिलाफत की वजह तो वे इन्हों आपस लड़ा दियो, जो आपस लड़ पैणगे तो फिर इन्हों का रुझान जिहाद वालों खत्म हो जाएगा, जिहाद वालों खत्म होएगा तो यह जरा दिन ब दिन इस्लाम बढ़ता है ये जनाब रुक जाएगा। उन्होंने ये सारे मनसूबे के तहत बंदा तैयार किया कि तू जाके मुसलमाना के अकीदे खराब करने ने ताकि उन्होंने आपस में लड़ाई शुरू हो जाए, वह लड़ पैणगे आपस के अंदर, खिलाफत खत्म हो जाएगी, इस्लाम रुक जाएगा। आया अब्दुल्ला बिन सबा, उन्हें सब तो पहले आके कूफे विचों बसरे विचों मिस्र विचों ओ बंदे इकट्ठे कीते जेड़े चोर ते डकैत ते बेईमान किस्म के लोग सन, उन्हां नूं कठिया कीता ते कठिया करके ना उन्हां नूं अकीदा दिता, क्योंकि जब तक अकीदा खराब ना होवे ओनी देर तक कौम के उत्ते जवाल नहीं आता। आ साडे ते जवाल क्यों आया? साडे अकीदे खराब हो गए, असी एक कल्ला नूं छड़ के धिर तेरे अगे डिगना शुरू कर दिंदा, अकीदा खराब कीता। की आंदा है? अकीदा यह खराब कीता आंदा तुहानूं पता है अल्लाह के पैगंबर अली सलाम की खिलाफत का हकदार हजरत अली सन, तुसां अबू बकर उमर उस्मान को खिलाफत दे छड़ी है, बड़ा जुलम किया जी अहले बैत उपर, तुसी अहले बैत उपर जनाब बड़ी ज्यादती की है, इस वास्ते होने का मदावा है कि इन्हां को खिलाफत खो के अली नूं खलीफा बनाओ रजी अल्लाह हो। यह अकीदा सब तो पहले दिता थे अब्दुल्ला बिन सबा यहूदी ने दिता, फिर इन्हें यह भी अकीदा दिता। आंदा तो आनु पता है हजरत अली रज़ी अल्लाह तआला कौन है? तो आनु ते पता ही नहीं, मैं तो आनु दसना। उन्हें कहा जी कौन? उन्हें क्या इंसानी लिबादे दे अंदर खुदा है। आज क्या जाना ना मौला अली खुदा आंदे ने ना मौला अली मुश्किल कुशा मौला अली हाजत रहो, ये अकीदा किथों आया? ये यहूदियों ने दिता है अकीदा कि हजरत अली इंसानी लिबादे दे अंदर खुदा है। फिर उन्हें भी अकीदा दिता, उन्हें कहा सुनो अल्लाह के नबी फौत नहीं होए, जिमें हजरत मूसा अलैहिस्सलाम तौरात लैन गए सन इंजी अल्लाह के नबी भी गए ने वापस आ जाने, ये भी अकीदा दिता। तो किन्ने दिता? अब्दुल्ला बिन सबा यहूदी ने दिता। तारीख दियां किताबां च लिखिया बहवाला सही सनद, मैं इंशाअल्लाह इहदा जिम्मेदार हां।
پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے اپنی کتاب بنیاد الطالبین وچ لکھی ہے، انہیں عقیدے دیتے، عقیدہ دے کے پھر انہوں نے ابھاریا کہ اساں حضرت علی دا حق لے کے دینے عثمان کو، عثمان کو خلافت کھونی ہے، لہذا تیاری کرو۔ تقریباً کوئی 2500 دا لشکر تیار کر کے، ادھروں حج دا موسم آیا، ادھروں انہیں لشکر تیار کر کے، زیر سازی کر کے، عقیدہ بنا کے، انہوں نے حج دے بہانے اتھوں کٹیا، اور لوکی مکے جا رہے ہیں حج کر لئی، ایک بےمان مدینے انہوں نے لے کے آیا، اور مدینے کے اندر کثیر تعداد صحابہ کرام حج کرنے واسطے جا چکے ہیں، چند ایک صحابہ مدینے کے موجود ہیں، انہوں نے اس چیز کا فائدہ اٹھایا، اور فائدہ اٹھا کے حضرت عثمان رضی اللہ عنہ دے کر دا محاصرہ کر لیا۔ حضرت علی کو کہے جا کے آمدے نے جی اسی تانو خلیفہ بنانا ہے، حضرت علی نے کہا جاؤ ظالم خدا دا خوف کرو، میں تواڈی حمایت کرن واسطے تیار نہیں۔ حضرت زبیر کو لائے، حضرت طلحہ کو لائے، سارے نے رد کر دیتا، سارے نے انہاں دا ساتھ دین تو انکار کر دیتا، اور اللہ کی پناہ منگی انہاں دے شرط، لیکن وہ چونکہ ارادہ بنا کے آئے سن، اینا حضرت عثمان دے گھر دا محاصرہ کر لیا، 40 دن تک محاصرہ قائم ہے، کنے دن تک؟ 40 دن تک اعتراضات کیتے گئے، حضرت عثمان نے جواب دیتے، حضرت عبداللہ ابن عمر کو رضی اللہ تعالیٰ کو بیٹھے ہیں، ایک ایک بندہ آیا مصر والے وچوں، انہیں آپ کے حضرت عثمان سے اعتراض کرنے شروع کر دیتے، آندا جی تو آدھے جو کوئی صاحب علم کون ہے، انہاں کیا اے بزرگ جنہیں بیٹھے ہیں عبداللہ بن عمر اے صاحب علم ہے، انہاں کو جڑا مسئلہ تو کچھ نہ پوچھ رہا آیا، آپ کیا آندا جی میں کوئی سوال کرنے نے، حضرت عبداللہ فرمان جنہیں کاروائی کی سوال کرنے نہیں، آندا میں انہوں دسو کیا انہوں پتا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ احد والے دن فرار ہو گئے سن، احد والے دن نس گئے سن، تو انہوں اس گل کا علم ہے، فرمایا ہاں میں نو علم ہے کہ احد والے دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میدان میں جو فرار ہوئے سن۔ اب دوسرا سوال جناب اے دسو کیا تمہیں پتہ ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بدر کے میدان میں نہیں سن گئے، بدر دی جنگ کرنے واسطے نہیں سن گئے، حضرت عبداللہ فرماتے ہیں بھی میں نو پتہ ہے گل کیجی ہے، نہیں سن گئے بدر کے میدان میں، تیسرا سوال کر رہے تمہیں پتہ ہے جدو بیعت رضوان درخت کے تھلے جڑی بیعت ہوئی سی اودے وچ بھی حضرت عثمان موجود نہیں سن، فرماتے ہیں کہ ہاں میں نو پتہ ہے اودے وچ بھی حضرت عثمان موجود نہیں سن، اٹھ کے جان لگا او دا کم سی صرف تیلی لانا، کئی لوگ نے تیلی لانا دے اور تیلی لا کے پامڑ جناب پکھا کے تے لگا جان، حضرت عبداللہ نے بیٹھ جا تھلے ان جواب لے کے گئے، بیٹھ گیا فرمان لگے جڑا تیرا پہلا سوال ہے کہ احد والے دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کون لے نس گئے، سن صرف کلے عثمان نہیں سن دوڑے او تندے سارے لشکر اسلام دیاں دوڑاں لگ گئیاں سن، جنوں اچانک کافراں نے پچھوں دی حملہ کیتا تے صحابہ دیاں دوڑاں لگ گئیاں، پیر اکھڑ گئے، ایک دفعہ صحابہ دے اندر بد دڑ مچ گئی، انہاں دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بھی سن، تے کتو میرے پیغمبر علیہ السلام نے انہاں نو کٹھیا کیتا، پھر اکٹھے ہو کے دوبارہ جدو حملہ کیتا، اللہ نے پھر نہ صحابہ نو میرے پیغمبر علیہ السلام نو فتح عطا فرما دیتی، میرے پیغمبر علیہ السلام نو کامیابیاں عطا فرما دیتیاں، اس واسطے پہلی گل تے وے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کلے نہیں سن فرار ہوئے، کلے نہیں سن نسے، اوتن دے سارے لشکر دیاں دوڑاں لگ گئیاں سن، تے دوجی گل بھی سمجھ لے، میرے رب نے قرآن میں چودھویں اعلان فرما دیتا سی وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ، اور جنہ دے پیر اکھڑے نے، جنہ دی ایک وقت دے اندر دوڑ لگی ہے، چونکہ پکے مومن نے، اس واسطے میں رب اعلان کرنا وا میں انہاں ساریاں نوں معاف فرما چھڑے، میں انہاں ساریاں نوں، اچھی بولو میں انہاں ساریاں نوں، ہن حضرت عثمان اگر بیچ ہے سن تے رب نے معاف کیتا کہ نہیں کیتا، بولو کیتا، تو کون انہیں اج انہاں تے کیچڑ اچھالن والا، یہ تو رب نے آکھیا میں معاف کر دیتا، تو کون ہے زبان کھولن والا، دوجا اعتراض اے جی بدر دے میدان وچ نہیں سن گئے، فرمان لگے سن میرے پیغمبر دی بیٹی رقیہ رضی اللہ تعالی عنہ بیمار نے، حضرت عثمان دی بیوی نے، تے نبی پاک فرماتے ہیں عثمان تو اپنی بیوی تے میری بیٹی دا دھیان کر، خدمت کر،
ਇਹਦੀ ਬਿਮਾਰਦਾਰੀ ਕਰ, ਇਹਦਾ ਖਿਆਲ ਕਰ। ਮੈਂ ਬਦਰ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਰਿਹਾ ਵਾਂ, ਜਿਸ ਹਾਲਤ ਵੀ ਆਵਾਂਗਾ ਉਸਮਾਨ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਪਣੇ ਨਾਲ ਬਰਾਬਰ ਦਾ ਸ਼ਰੀਕ ਸਮਝਾਂਗਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਪਣੇ ਨਾਲ। ਜਿੰਨਾ ਅਜਰ ਬਦਰੀਆਂ ਨੂੰ ਮਿਲੇਗਾ ਓਨਾ ਤੈਨੂੰ ਘਰ ਬੈਠੇ ਨੂੰ ਮਿਲੇਗਾ, ਜਿੰਨਾ ਮਾਲੇ ਗਨੀਮਤ ਦਾ ਹਿੱਸਾ ਬਦਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਮਿਲੇਗਾ ਓਨਾ ਹਿੱਸਾ ਤੈਨੂੰ ਘਰ ਬੈਠੇ ਨੂੰ ਮਿਲੇਗਾ। ਤੀਸਰੀ ਗੱਲ, ਤੂੰ ਆਂਦਾ ਬੈਤੇ ਰਿਜ਼ਵਾਨ ਵਿੱਚ ਨਹੀਂ ਸਨ, ਔਰ ਬੇਵਕੂਫਾ ਤੈਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਬੈਤੇ ਰਿਜ਼ਵਾਨ ਹੋਈ ਕਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸੀ, ਕਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋਈ ਸੀ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ? ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ, ਕਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋਈ ਸੀ? ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਆਪਣਾ ਹੱਥ ਸੱਜਾ ਦੂਜੇ ਹੱਥ ਉੱਤੇ ਰੱਖ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਹੱਥ ਹੀ ਜਦੋਂ ਉਸਮਾਨ, ਇਹ ਉਸਮਾਨ ਦਾ ਹੱਥ ਹੈ, ਮੈਂ ਉਸਮਾਨ ਵੱਲੋਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਬੈਤ ਕਰ ਰਿਹਾ। ਫਰਮਾਨ ਲੱਗੇ, ਇਹ ਨਹੀਂ ਤੇਰੇ ਇਤਰਾਦਾਂ ਦੇ ਜਵਾਬ, ਜਾ ਹੁਣ ਲੈ ਜਾ, ਹੁਣ ਤੈਨੂੰ ਖੱਟ ਪੈ ਗਈ। ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦਾ ਕੀ ਕੀਤਾ ਦਿਫਾ, ਕੀ ਕੀਤਾ ਬੋਲੋ? ਅਗਰ ਕਿਸੇ ਬਕਵਾਸ ਕੀਤੀ ਹੈ ਤਾਂ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਨੇ ਕੀ ਕੀਤਾ ਹੈ ਬੋਲੋ? ਤੁਸੀਂ ਵੀ ਕਰਦੇ ਹੋ? ਕੋਈ ਨੀ ਕਰਦੇ, ਤੁਸੀਂ ਤੇ ਚੁੱਪਦਾ ਰਹਿੰਦੇ। ਤੁਸੀਂ ਅਗਰ ਕਿਹੜਾ ਕੋਈ ਸਾਡੇ ਪਿਓ ਨੂੰ ਗਾਲਾਂ ਪੈਂਦੀਆਂ ਰਹੀਆਂ, ਸਿਹਾਬਾਂ ਨਹੀਂ ਮਿਲਦੀਆਂ ਨੇ ਨਾ ਬਈ? ਕਿਹੜਾ ਕੋਈ ਸਾਨੂੰ ਕੋਈ ਗਾਲਾਂ ਕਰਦਾ, ਸਿਹਾਬਾ ਨਹੀਂ ਕਰਦਾ ਨਾ? ਜਿਹੜਾ ਜਿੰਨਾ ਸਿਹਾਬਾ ਨੂੰ ਮੰਦਾ ਬੋਲਦਾ ਤੁਸੀਂ ਚੋਖਾ ਉਹਨੂੰ ਸੁਣਦੇ, ਇਹ ਫਲਾਣਾ ਇੰਜੀਨੀਅਰ ਬੜਾ ਵੱਡਾ ਜਨਾਬ ਸਿਖਾ ਲੈ, ਉਹ ਇੰਜੀਨੀਅਰ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਮਿਰਜ਼ਾ ਜਿੰਨੀ ਸਿਹਾਬਾ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਬਕਵਾਸ ਕਰਦਾ ਓਨਾ ਤੂੰ ਉਹਨੂੰ ਚੋਖਾ ਸੁਣਦਾ। ਆਹ ਕਿਹੜੀ ਸਿਹਾਬਾ ਨਾਲ ਮੁਹੰਮਦ ਹੈ? ਜਿਹੜਾ ਜਿੰਨਾ ਸਿਹਾਬਾ ਦੇ ਤਨਕੀਦ ਜ਼ਿਆਦਾ ਕਰਦਾ ਓਨਾ ਤੇਰਾ ਜ਼ਿਆਦਾ ਮਹਿਬੂਬ ਹੈ। ਇੱਥੇ ਟਟੋਲ ਕੇ ਦੇਖੀ, ਇੱਥੇ ਕੋਈ ਇਮਾਨ ਨਾਮੀ ਸ਼ੈਲੀ ਹੈਗੀ ਕੋਈ ਨਹੀਂ? ਸਿਆਬਾਂ ਦੇ ਤਨਕੀਦ ਕਰਨ ਵਾਲੇ ਕਮੀਨਿਆਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਅਜ਼ੀਮ ਸਕਾਦਰ ਬਣਾ ਲਿਆ, ਸਿਆਬਾਂ ਦੇ ਤਨਕੀਦ ਕਰਨ ਵਾਲੇ ਚਮਲਾਂ ਨੂੰ, ਕਮੀਨਿਆਂ ਨੂੰ, ਪਲੀਤਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਰਾਹਬਰ ਔਰ ਰਹਿਨੁਮਾ ਬਣਾ ਲਿਆ। ਅਫਸੋਸ ਹੈ ਤੇਰੇ ਤੇ, ਕਿਹੋ ਜਿਹਾ ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ, ਕੌਣ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਇਤਰਾਦੇ ਨੇ? ਇਹ ਵੀ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਬੈਤੁਲ ਮਾਲ ਵਿੱਚੋਂ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਮਾਲ ਦਿੰਦੇ ਸਨ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਗਿਆ, ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸੁਣੋ, ਮੈਂ ਬੈਤੁਲ ਮਾਲ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਦੇਣਾ ਤੇ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਉੱਪਰ ਵੀ ਹਰਾਮ ਸਮਝਣਾ। ਅੱਲਾਹ ਨੇ ਮੈਨੂੰ ਮਾਲ ਦਿੱਤਾ, ਮੈਂ ਮਾਲਦਾਰ ਬੰਦਾ ਵਾਂ, ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਤਾਜ਼ਰ ਇਨਸਾਨ ਹਾਂ, ਮੇਰੀ ਤਜਾਰਤ ਚੱਲਦੀ ਹੈ, ਮੈਂ ਜਿਤਨਾ ਵੀ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ, ਬਰਾਦਰੀ ਨੂੰ ਦੇਣਾ ਵਾਂ, ਆਪਣੀ ਜ਼ਾਤੀ ਜੇਬ ਵੀ ਕਿਉਂ ਦੇਣਾ? ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ, ਅਗਰ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਬੈਤੁਲ ਮਾਲ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਕੇ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਦਿੰਦੇ ਹੋਣ ਤੇ ਬਾਕੀ ਦੇ ਸਾਰੇ ਸਿਹਾਬਾ ਚੁੱਪ ਕਰਕੇ ਹੋਣ ਕਿ ਠੀਕ ਹੈ ਉਸਮਾਨ ਜੋ ਕਰਦਾ ਠੀਕ ਕਰਦਾ ਗਿਆ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਕਿ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਬਾਕੀ ਦੇ ਸਾਰੇ ਸਿਹਾਬਾ ਵੀ ਮਾਲ ਦਾ ਗਲਤ ਹੋ ਗਏ? ਬੋਲੋ, ਇਹੀ ਗੱਲ ਹੈ ਯਾਰ, ਤੇ ਫਿਰ ਉਹ ਬੋਲਦੇ ਉਸਮਾਨ ਤੁਸੀਂ ਗਲਤ ਪੈ ਕਰਦੇ ਹੋ, ਕਿਉਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਦੇ ਹੋ ਪੈ? ਪਰ ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਨੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੇ ਉੱਤੇ ਇਸ ਇਤਰਾਜ਼ ਨੂੰ ਕੀਤਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਸਿਹਾਬਾ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਇਸ ਇਤਰਾਜ਼ ਤੋਂ ਬਰੀ ਸਨ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਕਿ ਉਸਮਾਨ ਬੈਤੁਲ ਮਾਲ ਵਿੱਚੋਂ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ, ਆਪਣੀ ਖੇਤ ਵਿੱਚੋਂ ਆਪਣਾ ਮਾਲ ਦੇ ਰਿਹਾ, ਔਰ ਮੇਰਾ ਮਾਲ ਹੈ, ਮੈਂ ਜਿਹਨੂੰ ਮਰਜ਼ੀ ਦਿਆਂ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਤਕਲੀਫ ਹੈ? ਤੁਹਾਡਾ ਮਾਲ ਹੈ, ਜਿਹਨੂੰ ਮਰਜ਼ੀ ਦਿਓ ਮੈਨੂੰ ਕੀ ਤਕਲੀਫ ਹੈ? ਉਹ ਹੈ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ। ਉਹ ਬੋਲੋ, ਤੁਹਾਡਾ ਮਾਲ ਹੈ, ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਭਰਾ ਨੂੰ ਦਿਓ, ਆਪਣੇ ਭਤੀਜਿਆਂ ਨੂੰ ਦਿਓ, ਆਪਣੀਆਂ ਭੈਣੀਆਂ ਨੂੰ ਦਿਓ, ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ, ਮੈਨੂੰ ਵਾਲਾ ਕੀ ਤਕਲੀਫ ਹੋ? ਜੇ ਮੈਨੂੰ ਤਕਲੀਫ ਹੋਵੇ ਤਾਂ ਫਿਰ ਭਾਜੀ ਤਕਲੀਫ ਦੂਰ ਹੀ ਕਰਨੀ ਪੈਣੀ ਨਾ, ਇਤਰਾਜ਼ ਦਾ ਹੱਕ ਹੀ ਨਹੀਂ ਬਣਦਾ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਆਪਣੀ ਜੇਬ ਵਿੱਚੋਂ ਖਰਚ ਕਰਦੇ ਨੇ, ਤੈਨੂੰ ਕੀ ਇਤਰਾਜ਼, ਤੈਨੂੰ ਕੀ ਤਕਲੀਫ ਹੈ? ਸੁਣੋ, ਇਹ ਜਿਹੜਾ ਇਲਜ਼ਾਮ ਲਗਾਇਆ ਗਿਆ ਝੂਠਾ ਇਲਜ਼ਾਮ, ਬੋਲੋ ਸਾਰੇ ਬੋਲੋ, ਝੂਠਾ ਇਲਜ਼ਾਮ, ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੇ ਬੈਤੁਲ ਮਾਲ ਵਿੱਚੋਂ ਕਦੀ ਪਤਿਆਂ ਦੀ ਬੋਲੋ ਕੀਤੀ? ਫਿਰ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਤੇ ਇਹ ਵੀ ਇਤਰਾਜ਼, ਉਹ ਜੀ ਇਹਨਾਂ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰੇ ਮੁਆਵੀਆ ਨੂੰ ਸ਼ਾਮ ਦਾ ਗਵਰਨਰ ਬਣਾ ਦਿੱਤਾ, ਹਾਲਾਂਕਿ ਇਹਨਾਂ ਬੇਵਕੂਫਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰੇ ਮੁਆਵੀਆ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਸ਼ਾਮ ਦੇ ਗਵਰਨਰ ਬਣ ਗਏ ਸਨ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਵੀ ਸ਼ਾਮ ਦੇ ਗਵਰਨਰ ਰਹਿ ਗਏ, ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਵੀ ਸ਼ਾਮ ਦੇ ਗਵਰਨਰ ਸਨ, ਇਤਰਾਜ਼ ਕਾਹਦਾ? ਤੇ ਜੇ ਕਿਸੇ ਦੀ ਕਾਬਲੀਅਤ ਔਰ ਖੂਬੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅਗਰ ਕਿਸੇ ਨੂੰ ਉਹਦਾ ਹੈ
कोई दे दिता जाता है तो ये इतलाफ कर तकलीफ का दी काम करना उठे कोई अहदा लैके हसना थोड़ा है या खान पीन वास्ते थोड़े अहदे लाने ये भी इतराज बेजा है कि हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अपने आप नवाज दे रहे अपने अहदे दे रहे। मैं पढ़िया अज मैं पढ़ रहा सा उस वक्त तकरीबन कोई 25 अफराद सन जेड़े हकूमत के मुख्तलिफ अहदियां दे विच सन उन्हां विचों सिर्फ 5 बंदे सन जेड़े हजरत उस्मान दे कबीले विचों सन किन्ने सारे बोलो बाकी 20 किन्ना जो सन बाकियां ही तू हुण 20 चौखे के 5 चौखे बोलो ते जेड़े जेड़ा बंदा वेखो 20 नूं ओह नजर ना आ उन्हां नूं ते 5 नजर आ इहदा मतलब है ओहदियां अखां च कोई कीड़ा है मेरे नबी दे सहाबा कभी भी खामोश ना रही थे। तुसी की समझो मेरे नबी दे सहाबा गलत चीज देके खामोश रही थे मेरे नबी ने सारे सहाबा को तुसी गलत कह रहे हो। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु तार दे अंदर मासूर ने उन्हां तक पानी तक नहीं पहुंच कर दिता जा रहा पानी बंद कर दिता गया पानी पीने वाला। एक दिन हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अपने घर की छत चढ़े ते छत चढ़ के फरमांदे ने ए वाज कीता फरमाओ सुनो अल्लाह के पैगंबर अली सलाम ने फरमाया जी मिठे पानी का खूब कौन खरीद के मुसलमान अली वक्त करेगा मैं मुहम्मद जन्नत की जमानत देंगा ते दसो मैं खूह खरीद के वक्त कीता के ना सारे आने ने जी कीता पर मैं आज मैनू उस खूह का पानी एक घुट भी नहीं पीन देते। मेरे नबी ने फरमाया कौन मस्जिद नबी की तौसीह करेगा मैं जमा खरीद के दी मस्जिद नबी वसी हुई वही ये नहीं कहती हुई पर मान लगे आज मैनू उसे नमाज भी नहीं पढ़ने देते। मेरे पैगंबर अली सलाम दे सहाबी हजरत उस्मान रज़ी अल्लाह तआला फरमांदे ने तुसी चांदे पीओ चांदे पीओ आंदे ने उस्मान खिलाफत छड़ दे साडा तेरा झगड़ा खत्म की छड़ दे सारे बोलो की छड़ दे खिलाफत छड़ दे साडा तेरा झगड़ा खत्म फरमांदे ने खिलाफत नहीं जे मैं छड़नी एक क्यों नहीं छड़नी और क्यों का जवाब सुन लो कईयों ने भी पीड़ है और जी हजरत उस्मान छड़ दे ने खिलाफत क्यों नहीं छड़ी ले सुन ले क्यों नहीं छड़ी हजरत उस्मान रजी अल्लाह तआला को फरमांदे ने ए अल्लाह के पैगंबर अली सलाम ने फरमाया ए रिवाज की जामे तिरमिजी सही सनद के साथ आपने फरमाया ए उस्मान अन्नहु ला अल्लाह युकमिसु का कमीसन फइन अरादु काला खलही फला तगलाहु लहुम ए उस्मान अल्लाह तेनु एक कमीज पहनाएगा खिलाफत की कमीज पहनाएगा लोग ओनु उतारना चाहेंगे ए उस्मान ला तक लाहु लहुम ओना दी वजह तो कमीज ना उतारी ओना दी वजह तो खिलाफत ना छड़ी ओना दी वजह तो ये कमीज जेड़ी रब ने तेनु बवाई है एनु ना उतारी। फरमाया मेरे पैगंबर अली सलाम ने फरमाया सी अल्लाह के नु खिलाफत की कमीज पहनाएगा लोग उतारना चाहेंगे ना उतारी इस वास्ते मैं मरना के दोबारा कर लवांगा पर अपने नबी ने फरमान की मुखालफत करके इस कमीज को उतारने वास्ते तैयार नहीं होवांगा मैं खिलाफत नहीं छड़ा ना बोलो मैं खिलाफत हजरत उस्मान ने खिलाफत ना छड़ी किसी वजह तो मेरे नबी की हदीस की वजह मेरे नबी के फरमान की वजह पानी बंद कर दिया गया पानी नहीं पीन दिता दिता जा रहा किसे पूछा उस्मान पानी नहीं मिल रहा प्यास से लग रही होगी भूख से लग रही होगी फरमाया जो भूख प्यास सतांदी है मैं रब का कुरान पढ़ना ही पढ़ना अल्लाह मेनू सिराब कर देता है। एक ख्वाब आया मेरे पैगंबर अली सलाम तो सलाम ख्वाब विच मिले ते हजरत उस्मान रजी अल्लाह तआला देखा ना पानी ते लबदा नहीं खान पी हजरत उस्मान रोज सवेरे उठ के रोला रख लेते नफरी रोला शाम को इफ्तार कर लेते
حضرت عثمان رضی اللہ عنہ روزہ رکھے ہیں دن جمعے رہے ہیں میرے پیغمبر خواب دے اندر جمعے دی رات ہے میرے نبی خواب وچ میرے رہے ہیں آپ فرماتے ہیں عثمان بڑا لمبا روزہ ہو گیا ہے عثمان بڑا لمبا تیرا روزہ ہو گیا ہے اج شام نو تو ساڈے نال روزہ افطار کرنا ہے تیاریاں کر لے عثمان اج ساڈے نال تو شام نو روزہ افطار کرنا ہے سویر ہوئی نا تے اپنی بیوی نو آندے نے فرماندے نے اج جمعے دا دن ہے تے میرے پیغمبر علیہ السلام نے خواب وچ ملے سن آپ فرما رہے سن عثمان تیرا روزہ بڑا طویل ہو گیا ہے اج شام تو ساڈے نال روزہ افطار کرنا ہے تے انج کر مینوں انج لگدا ہے اج میری شہادت ہو جانی ہے اج میں نبی پاک نو جا ملنا ہے تے بیوی نو آندے نے مینوں پجامہ دے دے میں پا لواں تاکہ شہادت دے دوران میرا صدر نہ کھل جائے میری شرم کا نہ کھل جائے پجامہ پایا کرتا پایا تیاری کیتی ہے اور اللہ دا قرآن میں تے بیٹھ کے نے رب دے قرآن دی تلاوت میں کر دے نے بیٹا پارا قرآن دا پڑھنا شروع کر دیتا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ اتنو جناب میرے نبی دے دشمن میرے نبی دے صحابی دے دشمن خلیفۃ الرسول دے دشمن انہاں نے گھر دا محاصرہ ہور تنگ کر چھڈیا ہے حضرت علی پانی لے کے آئے نے انہاں پانی نہیں پہنچن دیتا حضرت ام حبیبہ پانی لے کے آئی اینا پانی نہیں پہنچن دیتا اے ظالمہ نے توہین کی دی حضرت علی دی بھی حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہما دی بھی اے میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دارتی اندر نے آج لوگ آمدے نے اے جی سیابہ بھی نال سن سارے دل کے قتل کیتا اور لوگو سن لو میں اللہ دل جلال جی قسم اٹھا کے ممبر رسول کے خلاف دے کہہ رہا حضرت عثمان دے قتل دے اندر کوئی ایک سیابی رسول بھی شریف جتنے بھی سن مصر دے کوفے دے گورنر دے اے کوفے دے اور بصرے دے چور دے ڈاکو دے بےمان طبقہ سی جنہ حضرت عثمان دے قتل دا محاصرہ کیتا حضرت عثمان قرآن پڑھ رہے نے تے دروازے دے پتہ پہلا کون دے رہے نے ایک پاسے حضرت حسن کھڑے نے ایک پاسے حضرت حسین کھڑے نے رضی اللہ ہو کچھ نہیں بولے رضی اللہ ہو جے آپ ہی مروایا سی تے پتراں نو پہرے دے کیوں ملا دے جے خلافت کھو لئی سی عثمان نے تے پتراں نو پہرے دے کیوں کھلا رہے حضرت علی نے دروازے دے پہرا حضرت حسن دے حسین دے رہے اے دروازے نہیں اندر بڑے دیوار پھلان کے اندر بڑے بےمان اندر آئے حضرت عثمان قرآن میں پڑھتے ہیں تے اینا کے حضرت عثمان دا پہلا گلا دبایا پھر سر دے اندر انہاں نے جناب لوہے دیاں لٹھاں ماریاں تلوار دے وار کیتے اے بی بی نائلہ جڑی حضرت عثمان دی بی بی اگے بڑھ کے نا حضرت عثمان نو بچان واسطے اگے بڑھدی ہے اے انہاں دے ہاتھ دیاں انگلیاں کٹ جاندیاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو چوٹ ماری جاندی ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ گر جاندے نے شہید ہو جاندے نے اے جڑا خون نکلیا ہے سامنے قرآن پہ ہے اس قرآن دی ایک آیت دے اوپر خون گر جاندا ہے اے پتہ دے کیڑی آیت ہے جڑی میں شروع کر پر پڑھی ہے بھائی اور پھر میں کہنا چاہنا اور لوگوں
کسی کی شہادت کی گواہی بدلتا میدان دے بیگا کسی کی شہادت کی گواہی بہت میدان دے بیگا کسی کی شہادت کی گواہی زمین کا کوئی ٹکڑا دے بیگا کسی کی شہادت کی گواہی مسجد نبوی کا مصلی دے بیگا کسی کی شہادت کی گواہی میدان کربلا دے بیگا پر عثمان میں تیرے تو قربان جاوا تیری شہادت کی گواہی دے بیگا تے عرش والے دا قرآن دے بیگا خون گریا تے کدے تے گریا قرآن اوے اے دے متعلق زبانہ کھول دے اے دے متعلق بکواسات کر دیا اے دی عزت عمر کیتے اچھال دیا جنوں میرے نبی نے آکھیا کہ فتنیاں دے دور وچ وی کدے تے ہوئے گا ہدایت حلال ہو گا ہدایت ہوئے میرا عثمان دنیا تو جان تک ہدایت دے شہادت ہوئی تے بولو ہدایت تے اگر محاصرہ کیتا گیا تے بولو کالے تے ہدایت تے سن تاروے جو بند نے تے ہدایت تے پانی بند کیتا گیا تے ہدایت تے سن حضرت عثمان رضی اللہ تعالی شہید ہو گئے 18 ذی الحجہ یا 12 ذی الحجہ اختلاف ہے کسے 12 دے دیا کسے 18 دے دیا 12 ہو گئے یا 18 ہو گئے ذی الحج دے مہینے دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون حضرت عثمان نے اپنی جان قربان کرنا گوارا کر لیا پر میرے نبی نے دسے ہوئے فرمان دی مخالفت کرنا گوارا نہیں کیتا عثمان اللہ تینوں کمین پہنا ہے گا لوگ اتارنا چاہیں گے تو نہ ہوتا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پھر دفن کیتا گیا اگلی جڑی گل ہے ایتھے بڑا ایک منظر پیش کیتا جاتا ہے او جناب جنازہ لے کے اٹھے اونا پتھر برسائے حضرت عثمان دے پتھر برسائے وغیرہ وغیرہ یہ روایات مسند نہیں یہ روایات صحیح نہیں بہرحال حضرت عثمان ظلمن شہید کیتا کتنا کیتا خارجیاں کیتا کتنا کیتا راسیاں کیتا کتنا کیتا یہودیاں دے پیروکاراں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہید کیتا اور یہودیاں نے باقاعدہ منصوبے دے تحت انہاں نوں شہید کروایا تاکہ خلافت دا دروازہ بند ہو جائے اور اس تو بعد اسی اپنی منمانیاں تے مرضیاں کر سکیے اسلام دا جڑا سلسلہ چل نکلے رک جائے اور ویکھو اودوں دا رکیا ہے اس تو بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جدوں خلافت تے بیٹھے خلیفہ بنے یا امیر المومنین بنے اور تو پھر اللہ نے اسلام نو عروج دیتا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دی وفات تو بعد سلسلہ واپس چلیا آ گیا ہے اور آج تک اسی کتھے پہنچ چکے ہیں ایتھے پہنچ چکے ہیں کہ ملک پاکستان دے اندر جڑے صحابہ نو سلام گارا کرتے ہیں ساری حکومت انہاں دے راہ صاف کر رہی ہے انہاں واسطے شربتاں دے جناب سبیلاں لگا رہی ہے انہاں واسطے کھانے والا انتظام کر رہی ہے اے مریم نواز نے بیان جاری کیتا ہے آج جڑے آندے سن ساڈی لیڈر انہیں بیان جاری کیتا ہے کہ جنہ راما جو جلوس نکلن گے اسی انہاں راما نو صاف کروا دیتا ہے اسی اتے شربت دیاں سبینہ لگاواں گے اور اسی انہاں واسطے کھانیا دے انتظام کراں گے کنا واسطے جڑے صحابہ نو گالاں کرن گے جڑے صحابہ دے تبرلا تولن گے جڑے صحابہ نو مندا بولن گے انہاں دی سرپرستی کون کرے گی ساڈی حکومت جڑی اساں آپ لے آندی آپ لے آندی لے آندی کہ نہیں ہاں نہ بولیا جی ہائے ہائے اللہ اسی کتھے پہنچ گئے اللہ کتھے جا پسے اے مسجداں دے راہ خراب نے آ ساڈے مسجد راہ کدوں دا خراب ہے کنے سال ہو گئے اج تک کسے کی آکھاں میں ہوں کسے نو خیال نہیں آیا کہ مسجد راہ تے بنا چاہیے کیوں نہیں آیا خیال کسے بولو تے ساڈی وزیر اعظم صاحب اعلان کر دیے اے جتھوں جلوس نکلنے نے سارے راہ سان سان دے شرمتاں دی سبینا لائیاں نے سان بچا لو پوچھیا کرو انہاں نوں پوچھیا کرو تسی بھی پوچھیا کرو تساں کی پوچھنا تسی آپ نال نال دے ساڈا نواز شری ساڈی مریم انا للہ اللہ میں نے تو سے اپ کا اتفاق کرنے کی توفیق عطا فرمائے ربنا تقبل منا
الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ایک اعلان ہے کل بروز ہفتہ بعد نماز مغرب بیت العتیق مسجد اہل حدیث سکندر پورہ کے اندر مہانہ درس قرآن کی شور ہے جتھے میرا انشاءاللہ بیان ہوئے گا موضوع عظمت صحابہ ہے جڑے احباب آ سکتے ہو مگر اتھے پڑھو انشاءاللہ عشاء تک فارغ ہو جاؤ گے اے دعا کی درخواست دے ایک حادثہ ہو یا مریض روشنی کر رہے دعا کرو اللہ انہوں صحت والی زندگی عطا فرمائے اور بھی کئی ساتھیاں سارے ایک سوترے تو رہے حکیم ریفت صاحب انہوں نے دو تری بیمار ہے ہاسپٹل داخل ہے چھوٹی کی بچی ہے دعا کرو اللہ انہوں بھی صحت کامران عطا فرمائے کئیوں نے بیٹیاں واسطے بیٹیاں واسطے دعا کی درخواست کی اللہ بے اولاد انہوں نے اولاد نصیب فرما اللہ جڑے پریشان نہ دی پریشانیاں دور فرما اللہ جڑے بیمار نے انہوں صحت کامل عاجل عطا فرما آجی سارے جماعتی احباب نصیر پٹی صاحب وہ بھی بیمار ہیں اللہ کو دعا اللہ انہوں بھی صحت کامل عاجل عطا فرما حضرات بجلی کا بل آ گیا ہے تے وہ جمع کروانا ہے پرسوں ہی آیا ہے تے 48,000 تے کوئی روپیے بلے 48 ہو رہا ہے حالانکہ سولر بھی لایا ہے ساری دیاری سولر چل رہے اس کے باوجود 48,000 ایک دعا کرو یا اللہ میں ممبر کے کھلو کے ربا دعا کرنا تیرے گھر وچ بڑے خلوص نال اللہ جنہ مسلمانا دا جینا حرام کر چھڑیا ربا کوئی نہ دا جینا حرام کر ربا انہاں ظالماں تباہ و برباد کر اللہ انہاں دا پٹھا ایسا پا دے انہاں دیاں نسلاں وی نہ ہو سکن جناب 95-96 تک یونٹ نے 3,500 روپے 201 یونٹ ہوا 8,500 روپے یا تاری اکل گل نہیں ہوگی 1,000 لوا لو چلو بند کے یونٹ ہو جان گے 200 تو تھلے تھلے استعمال ہو گئے بل کٹ جانے انہوں نے کہا تسی جناب سیانے ہو اسی تہاڈا وڈے جوڑ ہو اسی وڈے سیانے ہیں انہوں نے ہر میٹر تے 1,000 روپیہ فکس کر چھڑیا کوئی استعمال کر نہ کر 1,000 لگنا ہی لگنا ہے تینوں نال اوے تے نہیں جی ہوندی ہاں پٹرول کٹا دیتا جی کنا جی 5 روپے کٹا دیتا جی 7 روپے ہن پرسوں جو دے لانن 70 روپے تک پٹرول بدنا جی کنے وے تک کنے تک 70 روپے تک بدنا ہے بدانا شروع کر چھڑیا تو نہیں اعلان ہو رہا ہے بجلی مہنگی ہو رہی ہے گیس مہنگی ہو رہی ہے بھائی یار وہ کیوں نہیں تمہیں خیال ہوتا کیوں نہیں دھیان کرتے اسی چلو دعا دے کر دے یا اللہ اے جنہاں مسلماناں دا پٹھا بہانا شروع کیتا ربا کوئی انہاں دا پٹھا بہا دے بھاوے کوئی پی پی اے بھاوے کوئی مسلم لیگ اے بھاوے کوئی عمران خان ہے جڑا بھی ہے اللہ جڑے مسلماناں نو جن تنگ کر رہے نے ربا کوئی انہاں نو تباہ و برباد کر اللہ انہاں دے خاندان نو تباہ و برباد کر انشاءاللہ جنی دیر تک جیندے رہاں گے انہاں دے خلاف بندواں کراں گے میرے نبی دی سنت ہے کہ جدوں مسلمان واسطے جینا حرام کر دیتا جائے تنگ کر دیتا جائے اوتوں پھر مسلمان ہاتھ اٹھائے ربا تو ساری مدد فرما اللہ انہاں ظالماں نو تباہ و برباد فرما اوے ایمان نال دسو اے حکومتاں اس وقت جڑیاں نے ظالم ہیں کہ نہیں اوے مسلماناں نو لٹ کے کھا رہے نے اپنی عیاشیاں دے کڈھا رہے اج جنہاں نو اج کل سو جناب سوشل میڈیا دے اوپر آ رہے نے ایک بندے دا جناب بل لے او ہے بھی وزیر پاکستان دا پتہ نہیں کیڑا وزیر ہے او دا بل آیا 140 روپے
وزیر پاکستان بل کنا آیا 100 تہاڈا کی خیال ہے وہ دیکھ کے کمرے کنے کنے اسی چل دے ہوں گے 124 روپے میں اے باقی دا جڑا لکھا روپے ملے کنے دے رہے اے تہاں دے واقتا دے ملازمین کسے نو جناب 1000 روپیہ بل کسے نو 1200 کسے نو 2000 بل تے باقی جڑا 10-10 15-15 ہزار ملو کنے دے رہے اور تساں دے رہے کمائے کی دنیا کھائیں گے کماؤ گے تسی کھان گے دادا ایدانو 3-3 ہزار یون بھی فری نے ایدانو 7-7 لیٹر پٹرول و 6-6 سو لیٹر اور پٹرول بھی فری ہے وہ یہ سمانو نہیں کہہ رہے ایک کارڈے کی نے ملک نو لٹ دے کھا رہے ہیں یہودیاں دے یڈ بنے ہیں آئی ایم ایس کلم کرتے لے کے عیاشیاں ایک کرتے ہیں اور بھگتی عوام ہے اسی ایڈے بدھو ہاں سانو خیال نہیں ہوں سانو سمجھ نہیں ہوں اسی ہاں ٹھیک ہے میرا فلانا میرا فلانا میرا فلانا ان اللہ ساری قوم دا ضمیر ہی مر چکے اور اللہ دے بندے ہو اپنے لئے نہیں تے اپنی آن والی نسلاں لئی کوئی تھوڑا جا ہوش نوں ہاتھ مارو اٹھاؤ بیدار ہو اپنے حق واسطے آواز اٹھاؤ کی ہو جائے گا اللہ ہو اللہ جینے رہے پھر انشاءاللہ اگلے جمعہ سیرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہو جائے پیار ہو جائے گا رب اللہ تکبر منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه